الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا صاحبي السجن أأرباب متفرقون خير أم الله الواحد القهار. اس آنکھ نے جنت کے انوار کو دیکھا ہے، اس آنکھ نے جنت کے انوار کو دیکھا ہے، اور جس آنکھ نے آقا کے رخسار کو دیکھا ہے، اس آنکھ نے جنت کے انوار کو دیکھا ہے، جس آنکھ نے آقا کے رخسار کو دیکھا ہے. یوسف کو دیکھا تو انگلیاں کٹوائی، یوسف کو دیکھا تو انگلیاں کٹوائی، جب میرے نبی کو دیکھا تو جانیں لٹوائی.
یوسف کو دیکھا تو انگلیاں کٹوائی، جب میرے نبی کو دیکھا جانیں لٹوائی۔ وہ مصر کی عورتیں تھیں، وہ مصر کی عورتیں تھیں، یہ آقا کے دیوانے، وہ مصر کی عورتیں تھیں، یہ آقا کے دیوانے، یہ آقا کے دیوانے، انہوں نے نبی جی کے سرور کو دیکھا ہے، اسے آنکھ نے جنت کے انوار کو دیکھا ہے، جس آنکھ نے آقا کے رخسار کو دیکھا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطی ہے۔ بھائیو، بزرگوں، نوجوان ساتھیوں، پردے دے اندر بیٹھ کر سنن والی معززات، مکرمات، میری اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ دی خاص توفیق دے نال، رب دے فضل و کرم دے نال تقریباً 1 مہینہ ہو چکا ہے اسی سیرت یوسف بیان کر رہے ہیں، سورت یوسف دی تفسیر بیان کر رہے ہیں۔ پچھلے جمعے دے اندر تقریباً 38 آیتاں مکمل ہو گئی نے ترجمہ اور تفسیر دے نال سورت یوسف دے اندر۔ آج 38 آیت تو لے کے انشاءاللہ العزیز 50 نمبر آیت تک ان آیتاں دی تفسیر بھی بیان ہوئے گی، اور ان آیتاں دے اندر جو احسن القصص اللہ رب العالمین نے قصہ بیان کیتا ہے، انہاں دے اندروں نکلن والی حضرت یوسف علیہ السلام دی داستان، حضرت یوسف علیہ السلام دی زندگی دے معاملات۔ محترم بھائیو، اللہ رب العالمین نے جنہوں چاہیا ہے انہوں عزت دے نال نوازیا ہے۔ اے عزت دینا دنیا داراں دا کم نہیں، یا کہ کسی بندے دی عزت نو کم کرنا کسی دے اختیار دے اندر میرے مالک نے نہیں رکھیا۔ عزت رب دیا کردا ہے، اگر عزت دین دے آئے ابو جہل دا بیٹا ہے، ابو جہل نبی پاک علیہ السلام دا خون دا پیاسا، ساری زندگی میرے نبی دی مخالفت کردا رہا ہے۔ ابو جہل دا بیٹا عکرمہ، وہ بھی میرے نبی دی دشمنی کردا رہا ہے، میرے نبی دے نال ساری زندگی مخالفت کردا رہا ہے۔ جدوں میرے مالک نے عزت دینا چاہی، کدھرے میرے نبی دا دشمن نظر آتا ہے تو کدھرے میرے نبی دا غلام صحابی بن کے حضرت عکرمہ دی شکل دے اندر نظر آتا ہے۔ حضرت عکرمہ رضی اللہ تعالی عنہ او صحابی رسول نے رضی اللہ تعالی جنہوں نے دنیا دے سامنے ایک مثال دیکھیے، ساری زندگی نبی پاک علیہ السلام تبلیغ کر دے رہے، اس تبلیغ دا اثر نہ ہویا، وہ میرے نبی دی کوئی بھی گل انہوں دے دل تے نہ آئی۔ جدوں میرے مالک نے ہدایت دینا چاہی، سمندر دے اندر کشتی نے جدوں غوطے کھادے، عکرمہ نے رب دے نال وعدہ کر لیا، اللہ اگر اج مینوں اس سمندر دے اندروں
اس دریاواں دے اندروں نجاتا مل گیا تو میں تیرے پاک محمد صلی اللہ علیہ وسلم کو ضرور مناؤں گا۔ اے واقعہ میں پہلے دنیا مطلب دیے اس موضوع کے اندر میں بیان کر چکیا ہوں۔ مقصد بات کرن دا یہ ہے کہ جنہوں اللہ چاہے ہدایت انہوں ملتی ہے تو جنہوں رب اس طرح چاہے ساری دنیا او دی مخالف ہو جائے وہ دا کچھ بھی نہیں بگاڑ سکتی اگر ایک اللہ دے نال ہوئے۔ حضرت ابراہیم علیہ السلام کلے سن، رشتہ دار دشمن، باپ دشمن، چاچے بابے سارے دشمن، ابراہیم کلے سن۔ انہاں دی دوستی اللہ دے نال سی، انہاں دی یاری محض رب دے نال سی۔ اللہ نے دنیا دے سامنے ایک مثال بنا کے رکھ دیتی ہے۔ تے حضرت یوسف علیہ السلام دا قصہ تقریباً تسی آج چوتھا کہ پنجواں جمعہ ہے، الحمدللہ آج پنجواں جمعہ ہے، تسی سن رہے ہو۔ ہر بندہ اپنے اپنے انداز کے اندر بیان کرتا ہے۔ میں تو آج سامنے صرف قرآن و حدیث کی روشنی دے اندروں جو قرآن کا ترجمہ ہے، آیات کا ترجمہ ہے، وہ دے مطابق تو آج سامنے بیان کر رہے ہاں۔ آج انشاءاللہ العزیز حضرت یوسف علیہ السلام جدو جیل دے اندر پہنچے تو جیل دے اندر جا کے حضرت یوسف علیہ السلام نے جیل دیاں سختیاں نہیں ویکھیاں۔ جدو موقع لگیا تو حضرت یوسف نے اتھے بھی رب دی توحید بیان کرنی شروع کر دیتی ہے۔ انہوں نے بس موقع دی مناسبت دے نال کام کیتا، ویکھیا کوئی ایک بندہ ہے، کوئی دو بندے نے تو کوئی 10 بندے نے، تے حضرت یوسف علیہ السلام دے کول نا جیل دے 2 یار سن، انہوں نے جیل دے اندر جڑے رہندے سن نا ایکو کمرے دے اندر جتھے بند سن، ایک حضرت یوسف سن ایک 2 کو انہوں دے یار سن۔ تے حضرت یوسف نے انہوں نے تبلیغ کرنی شروع کر دیتی ہے، اور کوئی تبلیغ میں بیان کر دیتی ہے، کوئی توحید دا ذکر میں پچھلے جمعے دے اندر کر دیتا ہے، کوئی انشاءاللہ العزیز آج کریں گے۔ حضرت یوسف علیہ السلام نے انہوں نے کی آکھیا سی؟ تو میرے محترم بھائیو، اللہ رب العالمین کی دعا ہے جو کچھ میں بیان کراں تسی سماعت فرماؤ، اللہ میرے سمیت اساں ساریاں نو سیرت یوسف تو فائدہ اٹھان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا قرآن ہے۔ اللہ فرماندے نے جدو یوسف پیغمبر علیہ السلام جیل دیاں سلاخاں دے پیچھے چلے گئے، اللہ تعالیٰ دا نبی جیل دیاں سلاخاں دے پیچھے پہنچ گئے تی اللہ تعالیٰ نے سیدنا حضرت یوسف دی زندگی دا نمایاں قصہ اتھے بھی بنا دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرت یوسف علیہ السلام دے کول انہاں دے 2 یار آ کے بہ گئے نے، انہاں دے 2 بیلی حضرت یوسف علیہ السلام دے کول آ کے بہ گئے نے۔ اللہ فرماندے نے حضرت یوسف پیغمبر نے تبلیغ کرنی شروع کر دیتی ہے، یوسف پیغمبر نے انہاں نوں نماز دی دعوت دینی شروع کر دیتی ہے، یوسف پیغمبر نے انہاں نوں توحید دیاں گلاں سنانیاں شروع کر دیتیاں نے۔ اللہ اکبر اللہ۔ یوسف پیغمبر کی فرماندے نے، فرمایا یا صاحب السجن اارباب متفرقون، اوے میرے جیل دیو پراوو، اوے میرے جیل دیو یارو، اوے میرے جیل دیو دوستو، یا صاحب السجن اارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار۔ فرمایا میرے جیل دیو یارو، اے میرے جیل دیو دوستو، ارباب متفرقون خیرون، کیا ایک رب بہتر ہے یا اور بہت زیادہ رب بہتر ہویا کر دینے؟ ایک مشکل کشا چنگا ہوندہ ہے یا سارے مشکل کشا بنی پھر دینے؟ اللہ اکبر اللہ۔ ارباب متفرقون، کیا ایک رب سچا ہے تو کیا دنیا تے جنہاں نو تسی رب بنائی پھر دیو او یار او سارے ہی سچے نے؟ اللہ اکبر اللہ۔ حضرت یوسف پیغمبر کی فرمان دینے
اللہ اکبر اللہ ارباب متفرقون خیرن، ایک کوئی اللہ ہے، ایک کوئی مشکل کشا ہے، ایک کوئی حاجت روا ہے، ایک کوئی بگڑیاں بنانے والا ہے، ایک کوئی نفع نقصان دا مالک ہے، ایک کوئی عزت دین والا ہے، ایک کوئی ذلت دین والا ہے، ایک کوئی بیٹیاں دین والا ہے، ایک کوئی بیٹے دین والا ہے، ایک کوئی اولاداں دین والا ہے، ایک کوئی امیر بنانے والا ہے، ایک کوئی غریب بنانے والا ہے، ایک کوئی دن چاڑن والا ہے، ایک کوئی دن نو غروب کرن والا ہے۔ اللہ اکبر اللہ ام اللہ الواحد القہار، ایک کوئی میرا واحد رب، ایک کوئی اللہ ہے۔ اللہ اکبر اللہ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ اللہ اکبر اللہ اے توحید دا ترانہ ہے، اے محبت دا ترانہ ہے، اے پیار دا ترانہ ہے۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ یونس مچھلی پیٹ دے اندر، یونس مچھلی پیٹ دے اندر، مچھلی لے گئی دریا اندر۔ یونس مچھلی پیٹ دے اندر، مچھلی لے گئی دریا اندر۔ کیویں یار دی جان بچائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ صدیق رتبہ صدیق نے پایا، قسمت صدیق نے پائی، بارات نبی دی جس گھر آئی۔ قسمت صدیق نے پائی، بارات نبی دی جس گھر آئی۔ امی عائشہ دی شادی رب نے اپنے محبوب نال کرائی۔ امی عائشہ دی شادی رب نے اپنے محبوب نال کرائی۔ کیا شان بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ فرمایا للہ الواحد القہار، ایک کوئی مشکل کشا ہے، اوے میرے جیل دیو یارو، میرے جیل دیو بیلیو، ایک رب ہے، ایک رب تو علاوہ کوئی بھی کچھ نہیں جے کر سکتا۔ میں یوسف دی سوچ تو قربان جاواں، صرف چند منٹ ملے نے، چند منٹ تو نہ چندہ منٹاں دے اندر حضرت یوسف نے اپنے بیلیاں نو توحید دی گل سنائی ہے۔ اللہ اکبر اللہ، توجہ کر دے جانا، ذرا غور کر دے جانا۔ اللہ ایک ہویا کردا ہے۔ اللہ فرماندے نے میرے بندے، اگر تیرا پتر جوان ہو جاندا ہے، تیرا بیٹا جوان ہو جاندا ہے، تیرا بیٹا تینوں بھی آندا ہے، تیرا بیٹا تینوں بھی باپ کہندا ہے، کسے محلے دار نوں بھی باپ کہندا ہے، تے باپ کی آندا ہے اے پترا انج نہیں آکھیدا، میں کلا تیرا باپ ہاں، میرے تو تو پیدا ہویا ہے۔ اللہ آسمان نہ تو فرماندے نے اے غیرت والے انسان، اے مشکل کشا میوا، عجب روا میوا، بگڑیاں بنان والا میوا، جس طرح تو اپنے نال ایک باپ دا ہونا تینوں چنگا نہیں لگدا، اسی طرح میرے نال دوسرا رب ہونا مینوں چنگا نہیں لگدا۔ اللہ اکبر اللہ، جگہ جگہ تے اسی خدا بنائی بیٹھے ہاں، جگہ جگہ تے اسی سجدے کردے بیٹھے ہاں۔ اللہ اکبر اللہ، اللہ اکبر اللہ، قدرت والوں ایک اکھ ہو جاوے کانی، قدرت والوں ایک اکھ ہو جاوے کانی۔ رب کون ہوندا ہے؟ اج رب دا فرق کر دئیے۔ قدرت والوں ایک اکھ ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈانی، دنیا دے پیران دا لگ جاوے میلا، گرو سارے آن ہر گرد چیلا، پھر زور لگاوے اکیلا اکیلا، کدی نہ بناوے ایک اکھ دا ڈیلا، چنکلی ڈیلا کوئی بناوی لوے گا، او دے نال کچھ نظر نہیں پوے گا، بناون والا پھر بھی قیمت لے گا، بناون والا پھر بھی قیمت لے گا، او جنے تینوں سب کچھ مخت وچ عطا
दे एहसान दा की मुल पाया लिल्लाहिल वाहिदुल कहार। एक ही अल्लाह बादशाह है। अल्लाह अकबर। अल्लाह तो जो कर दे जाना दरी गौर कर दे जाना की आंदे ने या साहिब यस्सिजनी अरबाबुम मुतफर्रिकुन खैरुन। कोई अल्लाह है, कोई अल्लाह है, अमिल्लाहुल वाहिदुल कहार। अल्लाह अकबर। आगे किया क्या फरमाया मा ताबुदून मिन दूनिही इल्ला अस्माअन सम्मैतुमूहा। जिन्हां नूं पुकारदे हो इन्हां दे नाम तुसीं खुद ही रखे ने, इन्हां नूं रब तुसीं खुद ही बनाया है, इन्हां नूं मुश्किल कुशा तुसीं खुद ही बनाया है, इन्हां नूं हाजत रवा तुसीं खुद ही बनाया है। सम्मैतुमूहा इन्हां दे नाम तुसीं खुद ही रखे ने। अंतुम व आबाउकुम मा अंज़लल्लाहु बिहा मिन सुल्तान। ना तुहाडे वड्डे कोई दलील दे सके ने, ना तुसी कोई इन्हां मुश्किल कुशावां दी कोई दलील पेश कर सके हो। अगर ये मुश्किल कुशा ने इन्हां दी कोई दलील मैनू दे देवो, अगर ये हाजत रवा ने इन्हां दी कोई मैनू दलील दे देवो। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो कर दे जाना, गौर कर दे जाना की आख्या इनिल हुक्म इल्ला लिल्लाह, इनिल हुक्म इल्ला लिल्लाह, इनिल हुक्म इल्ला लिल्लाह, इनिल हुक्म इल्ला लिल्लाह। मर्जियां मेरे मालिक दियां चलदियां ने, आदतां मेरे मालिक दियां चलदियां ने, मुश्किल कुशाइयां मेरे मालिक दियां चलदियां ने, हाजत रवाइयां मेरे मालिक दियां चलदियां ने। अल्लाह अकबर। अल्लाह अमर अल्लाह ताबुदो। अल्लाह फरमाते ने मैं हुक्म देना वा मेरी इबादत करो। अल्लाह अकबर। अल्लाह इल्ला इया मगर ओही अल्लाह है। कौन पे गल्ला करता है? यूसुफ पैगंबर अपने यारां नूं गल्लां पे सुनांदे ने। अल्लाह अकबर। अल्लाह तौहीद दी बोली हज़रत यूसुफ ने बोली है। अल्लाह अकबर। अल्लाह कायनात के लोगों हज़रत यूसुफ पैगंबर ने अल्लाह दी कसम मसलक अहले हदीस ओ मसलक है जिहड़ा अपनी जान दे सकता है लेकिन तौहीद दी उते कदी आंच नहीं आन देवेगा। अल्लाह अकबर। अल्लाह अल्लाह लोकां नूं बुलांदे रवांगे, तौहीदियां नूं तौहीद सुनांदे रवांगे। अल्लाह लोकां नूं बुलांदे रवांगे, तौहीदियां तौहीद सुनांदे रवांगे। इको अल्लाह मुश्किल कुशाइयां करदा, इको अल्लाह मुश्किल कुशाइयां करदा, इको अल्लाह हाजत रवाइयां करदा, इको अल्लाह मुश्किल कुशाइयां करदा, इको अल्लाह हाजत रवाइयां करदा। पैगाम सारे जग नूं, पैगाम सारे जग नूं सुनांदे रवांगे। अल्लाह वाले लोकां नूं बुलांदे रवांगे। अल्लाह अकबर। अल्लाह ये हज़रत यूसुफ पैगंबर ने जेल के अंदर अपने यारां नूं तौहीद दी दावत दी है। अल्लाह अकबर। अल्लाह ये दावत देने तो बाद रोटी आ गई है कि आ गई? रोटी आ गई। की आई? रोटी आ गई, चौल आ गए थे। अल्लाह अकबर। अल्लाह यूसुफ पैगंबर इंज दावत देंदे ने कि इधरों खाना आ गया तो यूसुफ पैगंबर ने उन्हां नाल वादा किया सी जदों खाना आ गया फिर मैं तुहाडी ख्वाब की तबीर बयान करनी शुरू कर दियांगा। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो करदे जाना, दरी गौर करदे जाना। हुण यारां नूं अपनी ख्वाब की तबीर पे दसे ने ते की तबीर दसी है? ख्वाब किहड़ी आई सी? तुहानूं पिछले जुमे याद है कि ख्वाब में दसी सी, बयान की सी? ख्वाब बयान की सी एक नूं ख्वाब आई है कि वह शराब नचोड़ रहा सी। हज़रत यूसुफ पैगंबर नाल जिहड़े दो दोस्त सन ना, एक नूं ख्वाब आई सी वह शराब नचोड़ के ते अपना अंगूरां दी शराब बना के पी रहा सी, ते दूसरे नूं ख्वाब आई सी ओहदे सर दे उत्ते रोटियां ने, तो उतों रोटियां आसमाना तो परिंदे उड़ के आ रहे हैं, तो रोटियां उन्होंने को खो के लैके जा रहे हैं।
تے حضرت یوسف پیغمبر نے خواب کی تعبیر بیان کرنی شروع کی ہے. اللہ اکبر. اللہ توجہ کر دے جانا، ذرا غور کر دے جانا. فرمایا یا صاحب السجن اما احدکما فیسقی ربہ خمرا. اے میرے بیلیو تہاڈے اندروں پہلے جنے خواب بیان کیتی ہے، جنے آکھیا میں خواب دے اندر ویکھیا ہے تے میں خواب دے اندر انگوراں دی شراب پیا بنانا وا. تے حضرت یوسف پیغمبر کی فرماندے نے تینوں رہائیاں مل جان گیاں. اس خواب دی تعبیر اے وے خمرا خمرا، تینوں شراب واسطے اللہ رب العالمین رہائیاں دے گا. تو جدو باہر نکلے گا، جدو تینوں رہائیاں ملن گیاں تو جا کے اپنے بادشاہ دا غلام بن جاویں گا، یعنی مصر دا جڑا بادشاہ ہے او دا غلام بن جاویں گا. پھر او دے واسطے پانی لے کے جاویں گا، پھر او دے واسطے شراباں لے کے جاویں گا. تے دوسرا جڑا بندہ سی، جڑا دوسرا تیرا بھرا وی او دی خواب کی ہے واما الاخر فیصلب فتاکل الطیر من راسی. جڑا دوسرا بندہ ہے جنہیں آکھیا ہے میرے سر دے اوتے پرندے روٹیاں لے کے جا رہے نے، انہوں سولی دے اوتے چڑھا دیتا جائے گا، یعنی انہوں سزائے موت ہو جائے گی، سولی دے اوتے چڑھا دیتا جائے گا. اللہ اکبر. اللہ جنہوں سولی دا دسیا نا حضرت یوسف پیغمبر نے، تو انہیں پتہ بعد چو کیا پہلے خواب بیان کر دیتی، بعد چو پتہ کی کہنے لگ گیا. اللہ اکبر. اللہ بعد اندروں کی کہنا ہے قضی الامر الذی فیہ تستفتیان. یوسف جی میں نے خواب آئی کوئی نہیں، میں تے ہوں جی تواڈے نام مذاق پیا کرنا وا. اللہ اکبر. اللہ یوسف جی مینوں تے خواب آئی کوئی نہیں، میں ہوں جی تواڈے نال مذاق کیتی ہے. تے یوسف پیغمبر نے کی جواب دیتا ہے ذالکما مما علمنی ربی. چاہے تینوں خواب آئیے یا نہیں آئی، ایسے ہونا ہی ہونا ہے. اللہ اکبر. اللہ تینوں سزائے موت ہونی ہونی ہے. ذالکما مما علمنی ربی، جو میں بیان کیتا ہے میں اپنی مرضی نال نہیں بولیا، مما علمنی ربی میں رب دی مرضی نال بولیا وا. جڑا علم مینوں رب نے دیتا ہے میں اسی علم دے مطابق بولیا وا، میں اپنی مرضی نال نہیں بولیا. پتہ ہے لگیا نبی بھی اپنی مرضی نال نہیں بولیا کردا. اللہ اکبر. اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا. مما علمنی ربی، جب رب دا حکم ہوتا ہے ادو ہی بولتا ہے. اللہ اکبر. اللہ حضرت یوسف پیغمبر نے دو خواباں دی تعبیر بیان کر دیتی ہے. تے جدوں یوسف پیغمبر نے دیکھیا ہے جنوں میں خواب دسیے تینوں رہائیاں مل جان گیاں، تینوں رب دی طرف رہائیاں، جیل دے اندروں رہائیاں رب تینوں عطا کرے گا. تے حضرت یوسف پیغمبر انہوں کی کہندے نے وقال للذی ظن انه ناج منه مذکرنی. اللہ اکبر. اللہ یوسف پیغمبر انہوں کی آندے نے جدوں جیل دے اندروں تو باہر جاویں گا تے جڑا مصر دا بادشاہ ہے انہوں اے پیغام پہنچائیں جیل دے اندر ایک بندہ یوسف ہے تے او دے تے ظلم ہویا ہے، او کوئی گنہگار بندہ نہیں، او ایویں جیل دے اندر چوسی سٹ دیتا ہے، انہوں ایویں چوسی جیل دے اندر قید کر دیتا ہے. تے میرے رب نو یہ گل یوسف دی چنگی نہ لگی. یوسف پیغمبر دی نا حضرت یوسف پیغمبر نے وہ جنہوں رہائیاں ملیاں سن نا، حضرت یوسف پیغمبر نے انہوں آکھیا جا کے مصر عزیز مصر نو آکھی جیل دے اندر ایک بندہ ہے تے او دے تے ظلم ہویا ہے، انہیں کچھ بھی نہیں کیتا، او دا نام یوسف ہے تے انہوں تے تسی ایویں جیل دے اندر سٹ دیتا ہے. تے اللہ نو یہ گل حضرت یوسف پیغمبر دی گل چنگی نہ لگی. اللہ اکبر. اللہ میں اپنے انداز دے اندر آکھنا وا اللہ نے آسماناں تو آکھیا ہوئے گا میرے یوسف جی بھراواں نے تانوں گھروں کڈیا تے کڈ کے چپیڑا ماریاں، چپیڑا مار کے لیا کے کھوہ دے اندر سٹ دیتا. یوسف میں تینوں بھراواں دے ظلم تو بچایا تے بھراواں نے کنویں دے اندر سٹیا. یوسف میں رب ساتھ میں تینوں کنویں دے اندروں نجاتاں دتیاں. جدوں تینوں کنویں دے اندروں کڈیا، کنویں دے اندروں کڈ کے میں تینوں منڈیاں دے اندر لے کے گیا، منڈیاں دے اندروں وکدا پکاندا میرا پردیسی یوسف ہے. اللہ اکبر. اللہ پھر مصر دا جڑا وزیر سی اودے گھر دے اندر رب نے بھیجیا. اللہ فرماندے ہون گے میرے یوسف ہے میں مصر دی جڑی
وزیر سی اودی بیوی دے کولوں تینوں کپڑے دھو کے پوائے نا میں اودے کولوں روٹیاں پکا کے تینوں کھوائیاں اللہ اکبر اللہ اے میرے یوسف جدوں تینوں اودے گھر دے اندر میں جوانیاں دتیاں او تیرے تے فریفتہ ہو گئی انہیں تینوں بدکاری دی دعوت دیتی ہے اللہ اکبر اللہ میرے یوسف جی میں ہی تینوں گناہ تو بچایا ہے یوسف جی میں ہی دروازے کھولے نے یوسف جی میں ہی تینوں نسن دا حکم دیتا ہے اللہ اکبر اللہ پہلے ایک عزیز مصر دی بیوی زلیخا تیرے تے فریفتہ سی پھر ساریاں ہی تیرے واسطے زلیخا بن گیا پھر انہاں ساریاں دے فتنے تو میں تینوں بچایا تو آکھیا اللہ میں جیل دے اندر جانا ہے تو میں رب نے تینوں جیل دے اندر بھیجیا ہے ہن انہاں دے سامنے کیوں لفنا ہے میں تینوں سر اونچا کر کے جیل دے اندروں باہر کڈاں گا میں تیرا سر اونچا کر کے تینوں جیل دے اندروں باہر کڈاں گا انہوں کیوں کہنا ہے جا کے مصر دا جڑا بادشاہ ہے انہوں کہے تے یوسف نو باہر کڈو اللہ فرماتے ہیں نا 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 میرے یوسف میں تیری عزت دے اوتے آنچ نہیں آن دیاں گا میں تے تو میرا نبی بنن والا ہے میں تیری عزت نو سلامت کراں گا تے قرآن نے کی آکھیا ہے وہ جڑا بندہ سی نا جنوں رہائیاں ملیاں نے وہ جدوں باہر آیا جیل دے اندروں وہ باہر آندے سارا حضرت یوسف نو جی بھول گیا فانساہ الشیطان اللہ فرماتے ہیں شیطان نے نا بھلا دیتا انہوں شیطان نے بھلا دیتا ایک بندہ سی جڑا میرے نال جیل دے اندر بیٹھ کے اسی دوویں گلاں کرتے ہوندے ساں فانساہ الشیطان شیطان نے انہوں بھلا دیتا یوسف بھی کوئی ہویا کردا سی کوئی لوگ مطلب دے ہوندے نے کوئی یار مطلب دے ہوندے نے جدوں مطلب پورا ہو جاندے نے وہ آندے چل بھائی اگے لگ اللہ اکبر اللہ توجہ کر دے جانا تیری غور کر دے جانا اے باہر نکل کے چلو باہر رہائیاں مل گیا کہ یوسف نو جی بھول گیا ہے اللہ اکبر اللہ قرآن کی آندہ ہے فَأَنْسَاهُ الشَّيْطَانُ ذِكْرَ رَبِّهِ فَلَبِثَ فِي السِّجْنِ بِضْعَ سِنِينَ اے دے جیل تو باہر نکلن تو بعد یوسف پیغمبر 10 سال دا عرصہ جیل دے اندر رہے نے 10 سال دا عرصہ یوسف پیغمبر جیل دے اندر رہنے اللہ اکبر اللہ 10 سال گزر گئے اللہ فرماندے نے یوسف ہن میں تیرے تینوں جیل دے اندروں باہر کڈاں گا اللہ اکبر اللہ 10 سالاں تو بعد جڑا مصر دا بادشاہ سی جنوں عزیز مصر آکھیا جاندا سی انہوں خواب آ گیا انہوں خواب آ گیا اللہ اکبر اللہ انہوں خواب کی آیا یہ تو ساریاں جڑیاں اٹکل پچو ہو رہے نے اٹکل پچو انہوں نے لڑائے نے لیکن اللہ رب العالمین فرماتے نے میرے بندے تسی دنیا تے بیٹھ کے مکر کر دیو میں انہاں مکراں نو دنیا دے اوتے ستا آسماناں تے اوتے بیٹھ کے ناکام کرنا وا اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ہن مصر دا بادشاہ ہے عزیز مصر جنوں آکھیا جاندا ہے اینو خواب آ گئی اینو کی خواب آئی وقال الملک انی ارا سبع بقرات سمان یاکلہن سبع عجاف وسبع سنبلات خضر واخرى یابسات اے جڑا مصر دا بادشاہ اینو خواب آئی خواب کی آئی ہے اینو خواب آئی ہے 7 موٹیاں گاواں نے موٹیاں تازہ گاواں نے 7 دبلیاں پتلیاں بریک گاواں نے جڑیاں دبلیاں پتلیاں گاواں نے او موٹیاں گاواں نو کھائی جاندیاں نے 7 تازہ سٹے نے 7 بریک سٹے نے جڑے بریک سٹے نے او موٹیاں سٹیاں تے غالب آ گئے نے اللہ اکبر اللہ تے آ جڑا بندہ ہے اے مصر دا جڑا بادشاہ ہے انہیں اپنے حواریاں نو بلایا اپنے چوکیداراں نو بلایا اپنے نوکراں نو بلایا اے کی آندا ہے ہاں میرے یارت میرے بیلیو مینوں رات نو اے خواب آئی ہے اے دی تعبیر بیان کرو کوئی بندہ ہے وے جڑا اے دی تعبیر بیان کرے مصر دا جڑا بادشاہ ہے انہیں آگے کوئی بندہ ہے وے جڑا اے دی تعبیر بیان کرے 7 موٹیاں گاواں تے 7 بریک گاواں جڑیاں بریک گاواں نے او موٹیاں گاواں نو کھا رہیاں نے انہاں تے غالب آ گئیاں نے اے دی تعبیر کی ہے تو سارے سر پھڑ کے بہ گئے علم ایویں تے نہیں نہ آ جاندے علم مدرسے دے اندر جا کے کسی کرنا آندا ہے علم 7 سال استاداں دے سامنے حدیثاں پڑھن نال آندا ہے ایویں علم آ جاندے نے حضرت یوسف علیہ السلام نو نا وہ بہ گیا انہیں آخیا میں خواب دی تعبیر بیان کرو خواب دی تعبیر کسے نو نہ آئی تے او جڑا 10 سال پہلے جڑا بندہ جیل دے اندروں رہا ہویا سی نا او آندا ہاں ایک بندہ جیل دے اندر ہے سی پہلے جدوں باہر نکل گیا ادوں یوسف پیغمبر یاد نہیں آئے جدوں مصیبت سر تے آئی ہے
جدو خواب سے دیا تو پھر یاد یوسف پیغمبر آ گیا ہے. میں نے پہلے بیان کیا ہے انسان مطلب کا ہے. انسان کو جب مطلب ہوتا ہے تو انسان مطلب پرستی کے لیے دوسرے کو ماننے کے لیے تیار ہو جاتا ہے. جب مطلب حل ہو جاتا ہے تو اس کو سلام کرنے کے لیے تیار نہیں ہوتا. اللہ اکبر. اللہ توجہ کر دے جانا, ذری غور کر دے جانا. یا ایھا الملأ افتونی فی رؤیای ان کنتم للرؤیا تعبرون. اوے میرے یارو مینوں جلدی جلدی خواب دی تعبیر بیان کرو. سارے آ کے وہ اواری بہ گئے, وہ نوکر سارے آ کے بہ گئے. اس وقت جڑے انہوں نے مولوی سن آ کے سارے ہی بہ گئے. وہ آدھے کوئی خواب خوب نہیں, ایویں بے گل ہی ہے وے جڑا تو دنے سوچیا ہونے کوئی اس طرح کی گل سوچی ہونی ہے وہ تینوں خواب آ گئی ہے. تو وہ جڑا بندہ سی نا جڑا 10 سال پہلے وہ بھی اتنے مجلس کے اندر ہی بیٹھا سی, انہیں آخیا ہے مصر دے بادشاہ وا اگر تو مینوں اجازت دیویں تو جیل دے اندر ایک بندہ ہے وہ خواب دی تعبیر بڑی بیان کرتا ہے. واہ میرے مالکا تیرے قرآن نے بھی کیا نقشہ بنایا ہے. واہ میرے مالکا تو عزت دین دی آویں تے جیلاں دے اندر اس طرح دے دینا ہے. کہن لگیا ہے مصر دے بادشاہ وا کر مینوں اجازت دیویں تے جیل دے اندر ایک بندہ ہے تے جہدا نام یوسف ہے, وہ بڑا مظلوم ہے تے اودے تے ظلم ہویا ہے, انہوں جیل دے اندر سٹیا ہے. اگر مینوں اجازت دیویں تے میں تینوں اودے کولوں تعبیر پوچھ کے دے دینا وا. میں تینوں اودے کولوں تعبیر پوچھ کے دے دینا وا. انہیں آخیا ٹھیک ہے جا چلا جا. اللہ اکبر. اللہ ہوں جیل دے اندر جا رہا ہے. اللہ اکبر. اللہ جیل دے اندر چلا ہے تے کی ہوندا ہے. اللہ اکبر. اللہ جیل دے دروازے تے پہنچ گیا ہے. جیل دے دروازے تے جا کے جیل دے دروازے تے دستک دیتی ہے تے کی ہوندا ہے یوسف ایھا الصدیق. اوے سچا یوسف کتھے گیا ہے؟ 10 سالاں تو بعد یاد آیا, بیلی یاد آیا ہے. 10 سالاں تو بعد بیلی دی بیلی نہ ملاقات ہو رہی ہے. اللہ اکبر. اللہ پہلے مطلب ننگ گیا تے یوسف بھی بھول گیا, اور مطلب آیا تے یوسف بھی یاد آ گیا ہے. اللہ اکبر. اللہ جیل دے دروازے تے آ گیا تے جیل دے اندر آ کے اونچیاں اونچیاں آوازاں پیا ماردا ہے یوسف ایھا الصدیق, یوسف ایھا الصدیق. اور سچا یوسف کتھے گیا ہے؟ اور میرا یار یوسف کتھے گیا ہے؟ اللہ اکبر. اللہ یوسف پیغمبر سہمے سہمے آگے 10 سالہ تو بعد بھی ملاقات ہوندی ہے. 10 سالہ تو بعد یوسف پیغمبر فرماندے نے ہاں بھائی کی مسئلہ بن گیا ہے یوسف جی. میرے مصر دا جڑا بادشاہ ہے, جڑا مصر دا وزیر ہے, انہوں خواب آیا ہے تے او دی خواب دی تعبیر پوچھن واسطے آیا ہاں. او دی خواب دی تعبیر پوچھن واسطے تواڈے کول آیا ہاں. تے انہیں آخیا کی خواب آیا ہے؟ اللہ اکبر. اللہ حضرت یوسف پیغمبر نو کہن لگیا خواب ہی آئی ہے 7 موٹیاں گاواں ویکھیاں نے, 7 دبلیاں پتلیاں گاواں ویکھیاں نے, 7 تازہ سٹے ویکھے نے, 7 بوسیدہ سٹے ویکھے نے. یوسف جی اس خواب دا کی مطلب ہے؟ یوسف پیغمبر بہ گئے 10 سالاں تو بعد وہ کول کہن لگے میں تے تینوں آکھیا سی جا کے ذکر دے سامنے کری. کہن لگیا یوسف جی میں تے بھول گیا سا. یوسف میں تینوں بھول گیا سا, مینوں تو یاد ہی نہیں رہا. اللہ اکبر. اللہ آج 10 سالہ بعد مطلب ہویا تے یوسف پھر یاد آ گیا ہے. یوسف جی میں تو تمہوں اونج ہی بھول گیا سا, اج میرا مطلب آیا ہے تو مینوں تو یاد آ گیا ہے. یوسف پیغمبر کی فرماندے نے یوسف ایھا الصدیق افتنا فی 7 بقرات یاکلہن 7 عجافن. اوے میرے بیلیاں گل اے جنہیں 7 گاواں موٹیاں تازہ ویکھیاں نے. ایک وقت آئے گا مصر دے نہ لوگاں دے اوتے, مصر دے بادشاہاں دے اوتے ایک وقت آئے گا 7 سال آن گے. اللہ تعالیٰ انہاں 7 سالاں دے اندر انہاں نوں بڑی روزی عطا کرے گا, بڑی روزی انہاں نوں اللہ تعالیٰ عطا کرے گا. تے 7 سال آن گے, 7 سال بڑی غربت دے ویکھن گے. اللہ اکبر. اللہ توجہ کر دے جانا, ذرا غور کر دے جانا. جڑے 7 سال غربت دے آن گے انہاں 7 سالاں دے اندر
پہلے 7 سالاں دے اندر روٹی جمع کر لیا جے، آ جڑی روزی رب نے تانوں دینی ہے وہ اپنے گھراں دے اندر جمع کر کے رکھیا جے، اے نہ ہوے جڑے بعد دے اندروں 7 سال خشکی دے ہوندے نے تسی اونج بھکھے ہی نہ مر جاؤ۔ اللہ اکبر، اللہ کائنات کے لوگ یوسف پیغمبر نے جدوں تعبیر بیان کیتی ہے، اے چلا گیا تے جا کے مصر دے بادشاہ نوں آندا ہے، او جڑا بندہ جیل دے اندر ہے انہیں تے آ تعبیر بیان کیتی ہے تے او کہن لگیا ایڈا عالم دین بندہ جیل دے اندر، ایڈا سونا تے ایڈی تعبیر بیان کرن والا بندہ جیل دے اندر پیا ہے، او دا وارث کوئی نہیں، او دا وارث صرف اللہ ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ مصر دے بادشاہ نے حکم دے دیتا ہے جاؤ جا کے یوسف نو جیل دے اندروں کڈ کے لے آؤ۔ یوسف پیغمبر نے آکھیا میں جیل دے اندروں نہیں باہر آواں گا، میں اتوں باہر آواں گا۔ اے جڑیاں مصر دیاں بیویاں نے جنہاں نے میرے تے تہمت لائی ہے، جدوں تک انہاں دی زبان دے اندروں میری سچائی نہیں نکلدی میں ادوں تک جیل دے اندروں باہر نہیں آواں گا۔ انشاءاللہ العزیز اگلے جمعے اتوں اگے چلیں گے۔ اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ، آخر دعوانا ان الحمد للہ۔